بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ صبح بخیر، گڈ مارننگ پروگرام لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام صبح بخیر۔ جناب، صبح دا آغاز ہو چکا ہے الحمدللہ۔ تہاڈا وی صبح دا آغاز اک خوبصورت مسکراہٹ دے نال ہو چکا ہونا ہے۔ اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جناب، صبح دا آغاز تہاڈا خوبصورت مسکراہٹ دے نال ہو چکا ہونا ہے۔ اج دی جیہڑی صبح ہے، ایہہ جناب بچیاں نے وی سکول جانا ہونا ہے اور تسی وی جیہڑے نیں اوہ اپنے دفتری کماں واسطے جانا ہونا ہے۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ اور لکھاں حمداں اس خدا واسطے جنہیں دنیا دا سلسلہ جوڑیا، لکھاں درود نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطے، جنہاں واسطے اللہ پاک نے ایہہ ساری دنیا سجائی۔ حمد باری تعالیٰ توں جناب اج دے براڈ دا آغاز کیتا جا رہیا ہے۔ جس طریقے کوئی دوست تشریف لے کے آؤندا ہے اور آ کے مینوں دسدے نیں کہ آواز کس طریقے دی آ رہی ہے، میں اپنی گفتگو نوں اگے لے کے چلاں گا۔ جی آیاں نوں خوش آمدید۔ جتنے کہ احباب آ رہے ہو، تہانوں جی آیاں نوں خوش آمدید۔ اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اور خدا بظاہر تو ہر جگہ ہے، مگر نفی میں وجود لکھ دے۔ کسی بھی حاتم کی بات نہ کر، تو میرے اللہ کا جود لکھ دے۔ خضر گناہوں پہ ہے ندامت، مگر خدا سے امید بھی ہے۔ اے میرے واعظ تو فکر نہ کر، فقط کفن پہ درود لکھ دے۔ تو سارے نبیوں کی جستجو ہے، تو سارے ولیوں کی آرزو ہے۔ خضر کا رازق بھی صرف تو ہے، تو وحدہ ہے، تو وحدہ ہے۔ دھیاں پتر یا غلہ دیندا ہے، خضر اوہ اکو اکلا دیندا ہے۔ وسیلہ اللہ دے بندے بندے نیں، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا ہے۔ اور میں صدقے جاواں، صدقے جاواں میں در حبیب اتوں، جتھوں کوئی وی نہیں محروم جاندا۔ چم کے خاک مدینے دے ٹبیاں دی، پاپی جگ دا بن مخدوم جاندا۔ پاپی جگ دا بن مخدوم جاندا۔ بھاویں جتھے کوئی سوہنے نوں سد مارے، اوہنوں طیبہ وچ ہو معلوم جاندا ہے۔ ایہہ ساڈی خاص پہچان ناصر، جد وی نعت سنائیے تے جھوم جاندا۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ ایہہ پروگرام روزانہ پاکستانی ٹائم دے مطابق صبح 8 وجے لے کے جناب میں تہاڈی خدمت وچ حاضر ہو جانا ہونا۔ اور دو چار شعر مزید نیں سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی شان وچ۔ جتنے کہ احباب آ رہے ہو، جی آیاں نوں خوش آمدید آکھنے آں تہانوں۔ براڈ نوں لائک کر دینا، اور جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آن گے اور جیہڑے بعد وچ آن گے، انہاں نوں گزارش ہے خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور وزٹ کر لینا۔ جیہڑا پھل وی پھل کے پھلدا اے، اوہدا رابطہ شاخ تے کٹ جاندا۔ دم آخر بلبلے دا سبق دتا، جیہڑا پھلے ہو چوڑ چپٹ جاندا۔ جیویں 14ویں توں پچھے چن فلکی، آپے گھٹدا گھٹدا گھٹ جاندا۔ ناصر شاہ بس ایہو ہی سمجھ لے توں، جدوں پھلے غبارہ تے پھٹ جاندا۔ ناصر شاہ بس ایہو ہی سمجھ لے توں، جدوں پھلے غبارہ تے پھٹ جاندا۔ جناب، کیہڑے کیہڑے دوست ساڈے نال تشریف لے کے آ رہے ہو؟ تہاڈے میسج مینوں بالکل وی شو نہیں ہو رہے۔ اور جناب، میسج کر کے اپنے ہون دا ضرور احساس دیوانا۔ صبح ہو چکی ہے الحمدللہ، تہاڈی وی صبح دا آغاز ہو چکا ہونا ہے۔ اک تہاڈے نال میں خاص تے بڑی بہترین گل جناب شیئر کرنی ہے۔ تے تسی مینوں جیویں ہی کوئی آواز دے بارے آ کے دسدا بھئی آواز کس طریقے آ رہی، تے جناب میں تہاڈے نال مزید گفتگو دا سلسلہ جیہڑا ہے، اوہ مزید گفتگو نوں اگے لے کے چلاں گے۔ کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دیو، کیہڑا کیہڑا بندہ سانوں کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہیا۔ تہاڈے کمنٹ بالکل وی شو نہیں ہو رہے، اور کمنٹ کیوں نہیں شو ہو رہے، ایہدی کوئی مینوں وجوہات دا پتہ نہیں لگ رہیا۔ تہاڈے کمنٹ تاں شو ہونے چاہیدے نیں۔ میں پہلے ایہدا خیال کر لواں بھئی کمنٹ شو کیوں نہیں ہو رہے۔ اچھا جناب، ہو سکدا تسی کمنٹ کر ہی نہ رہے ہووو۔ بہرحال تسی کمنٹ اگر کر رہے ہو، تہاڈے کمنٹ مینوں شو نہیں ہو رہے۔ اپنے خاص محبوب نوں بھیج کے تے ساڈے اتے احسان خدا کیتے۔ لے کے فرش توں عرش، عرشیاں ساریاں نے سجدے پے کے شکر ادا کیتے۔ توں تے گل انساناں دی کری جانا ایں، رب نے خود میلاد بپا کیتے۔ اوہدے آؤن دی خوشی دے وچ ناصر اللہ سب نوں پتر عطا کیتے۔ ویلکم ہو گیا جناب، پریتم کمبوج آئے نیں ساڈے نال انڈیا توں۔ صبح بخیر، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ تسی سلامت رہو اور ہمیشہ سلامت رہو۔ جناب پریتم کمبوج نیں ساڈے نال، اور دوسرا اک کیہڑا شخص ہے جناب، اوہ وی اپنے کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دیوانا۔ پریتم کمبوج، سناؤ کی حال چال ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ہیلو برو، گڈ مارننگ جی، گڈ مارننگ ہو گیا جناب۔ تہاڈے پاسے وی تہاڈا دن دا آغاز ہو چکا ہونا ہے خوبصورت مسکراہٹ دے نال۔ Good morning, welcome to my broad. بے حد شکریہ پریتم کمبوج۔ تسی سلامت رہو، ہمیشہ دسدے وسدے ہسدے رہو اور کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ ابیات وی نیں ساڈے کول، ابیات وی میں شامل کراں گا انشاءاللہ تعالیٰ، اور تسی سنو گے تے دل راضی ہو جاوے گا۔ جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کر دیو جناب، جتھے جتھے سانوں سنیا جا رہیا، اپنے کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دیوا دینا جی۔ ہم ایک دم مست ہیں جی۔ بالکل جی، تسی مست ہی رہو اور تسی بالکل سدا سلامت رہو، تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تہانوں سدا خوشیاں نصیب ہون۔ میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں تھوڑا ہے رزق حلال تے ہے۔ اور رستہ روک لیا میرا خود غرضی نے، میں نفرت نوں کھوہ وچ سٹن چلیا ساں۔ بالکل، نفرت نال جیہڑے بازار گرم ہو رہے نیں جناب، اللہ کریم سانوں ایہناں توں بچاوے۔ اور نفرت جیہڑی ایہہ چنگی شے نہیں ہے۔ براڈ نوں لائک کر دینا جتنے کہ احباب۔ اج میرے کوئی دوست باقی تے نہیں آ رہے، پتہ نہیں خیریت ہووے، اللہ کرے اوہ ٹھیک ٹھاک ضرور ہون۔ براڈ تے آنا یا نہ آنا، ایہہ تاں بعد دی گل ہے۔ اج میں ذرا، میرے خیال ہے میں پورے ٹائم تے آیا واں اور کل میں لیٹ سی براڈ تے، جیہدی وجہ نال شاید ہو سکدا کہ اوہ اس انتظار دے ہون کہ اسی براڈ تے آئیے تے تشریف لے کے۔ میں براڈ تے آ چکا جناب۔ جتنے کہ دوست ساڈے نال سانوں ویکھدے نیں، سندے نیں، اللہ کریم اوہناں نوں سلامت رکھے۔ رستہ روک لیا میرا خود غرضی نے، میں نفرت نوں کھوہ وچ سٹن چلیا ساں۔ اور میرے سائیں باہوں پکڑ لیا نہیں تے، پکی گل اے میں کراہے پے جاندا، پکی گل اے میں کراہے پے جاندا۔ اور محفل دے وچ جدوں وفا دی گل چھڑی، رو رو کے اوہ کرسی یاد فقیراں نوں، رو رو کے اوہ کرسی یاد فقیراں نوں۔ اور میں ہی منہ نہ لایا ہیرا پھیری نوں، ول سکھاون آئے سی استاد بڑے۔ میں ہی منہ نہ لایا ہیرا پھیری نوں، ول سکھاون آئے سی استاد بڑے۔ اور ہک جہان سما سکدا ہے جیہدے وچ، میرے دل دا ویہڑا ایڈا کھلا ہے۔ جناب نان ورتیکس گیمنگ، ہائے جی، جی آیاں نوں، خوش آمدید۔ تہانوں اسی آکھنے آں صبح بخیر، گڈ مارننگ ہو گیا جناب۔ تسی ساڈی براڈ تے تشریف لیائے، بڑا چنگا لگا۔ براڈ نوں لائک کر دینا، اس توں علاوہ وی اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اج کل ایتھے جیون کیہڑا سوکھا ہے، ساہ لین دی چٹی دینی پیندی ہے۔ اج کل ایتھے پنجابی براڈ ہوندی ہے جناب، پنجابی گلاں باتاں ہوندیاں نیں اور پنجابی بول چال ہوندے نیں، پنجابی شاعری ہوندی۔ تے اج میرے کول بولیاں نیں اور بولیاں دے جیہڑے ایہہ ابیات نیں، ابیات دے وچ بہت زیادہ وڈا لاجک ہوندا ہے۔ سمجھ لو کہ پنجابی دے ایہہ اقوال زریں نیں اور ایہدے تے تسی ضرور غور کرنا۔ کوئی سوچن ہی نہیں دیندا ایتھے کی کریے، دمی شام جنازے ڈھوئی جاندے نیں۔ میں سوہنے سجن دے سر توں وارن لئی، جگنو جھولی دے وچ لے کے آیا ساں۔ اور بے عقلی بے شک رڑے تے نچے پئی، عقل ہمیشہ پردے وچ ہی رہندی ہے۔ اج کل ایتھے جینا کیہڑا سوکھا ہے، ساہ لین دی چٹی دینی پیندی ہے۔ بالکل جناب، ساہ لین دی چٹی دینی پیندی ہے۔ اج کل ایتھے کیہڑا جینا اوکھا ہے۔ اور ٹھر کے مر جانا ہے ایہناں لوکاں نے، ٹھر کے مر جانا ہے ایہناں لوکاں نے، برفاں دے وچ سورج دبی جاندے نیں، برفاں دے وچ سورج دبی جاندے نیں۔ اور ایتھے وڈی ایہہ وی اک رکاوٹ ہے، راہی کجھ سجاکھ اے، رستہ انھا اے۔ راہی کجھ سجاکھ اے، رستہ انھا اے۔ پریتم کمبوج، شکریہ تہاڈا۔ ویری نائس آکھدے پئے نیں جی۔ بالکل جی، اسیں پنجابی آں اور ساڈی پنجابی مٹھڑی تے سوہنی سنکھی زبان اے اور ساڈی پنجابی زبان نوں جناب کافی لوکاں نے پروموٹ کرن دی وی کوشش کیتی، لیکن ساڈے نصاب وچوں ایہنوں کڈھ دتا گیا۔ تہاڈے پاسے پتہ نہیں پنجابی، پریتم کمبوج، پڑھائی جاندی کہ نہیں، ساڈے پاسے پنجابی جیہڑی اے نصاب وچوں کڈھ دتی گئی اور جیہڑے ساڈے بچے نیں اوہ ممی ڈیڈی بچے بن گئے، پنجابی توں دور ہوندے گئے اور اردو دے نزدیک نزدیک ہوندے گئے۔ تہاڈے پاسے پتہ نہیں پنجابی پڑھائی جاندی یا نہیں، مینوں ضرور میسج کر کے دسنا کہ انڈیا دے وچ پنجابی پڑھائی جاندی اے یا کہ نہیں پڑھائی جاندی۔ اٹھ شاہ حسینا ویکھ لا، اسیں بدلی بیٹھے بھیس۔ ساڈی جند نمانی کوکدی، اسیں رڑھ گئے وچ پردیس۔ جناب، تہاڈے پاسے پنجابی پڑھائی جاندی اے کہ نہیں پڑھائی جاندی، ضرور مینوں لکھ کے سینڈ کرنا تاکہ مینوں پتہ چلے۔ ساڈے پاکستان وچ پنجابی نہیں پڑھائی جاندی، پنجابی دا جیہڑا نصاب اے اوہنوں ختم کر دتا گیا ساڈی تعلیم وچوں۔ واہ جی واہ۔ بالکل جناب، تے تسیں ضرور دسنا پریتم کمبوج، تہاڈے پاسے پنجابی پڑھائی جاندی اے؟ ہندوستان دے وچ پنجابی بچیاں نوں پڑھائی جاندی اے کہ نہیں پڑھائی جاندی؟ ساڈے وچوں جیہڑے ساڈے نیں، ساڈا نصاب اے، پاکستان دا جیہڑا تعلیمی نظام اے، اوہدے وچ پنجابی نوں ختم کر دتا گیا۔ تہاڈے پاسے ہے، تسیں ضرور دسنا، ہاں نہ دا جواب ضرور دینا تاکہ مینوں پتہ چل جاوے کہ تہاڈے پاسے وی ایہی ہویا کہ نہیں ہویا۔ اور دو چار شعر نیں پنجابی دے مزید، انشاءاللہ تعالیٰ سنو گے تے تہانوں لطف اندوز ہو جاؤ گے۔ اور کچھ لوک اج ساڈے نال براڈ تے نہیں پہنچے، پتہ نہیں کی ہو گیا۔ کر بیٹھا ساں جیہی لاپرواہی میں۔ اچھا، میں اس چیز پنجابی، مائی اس چیز پنجابی، مائی اس چوائس، تہاڈی چوائس پنجابی۔ میں پچھ رہیا سی کہ تہاڈے پاسے پنجابی دا جیہڑا نصاب اے، ایہہ کڈھ دتا گیا یا سکولاں دے وچ بچیاں نوں پنجابی پڑھائی جاندی اے؟ بابے بلھے شاہ دی پنجابی اور وارث شاہ دی پنجابی، تہاڈے پاسے پنجابی پڑھائی جاندی یا ایہنوں نصاب وچوں کڈھ دتا گیا؟ میں ایہہ پچھ رہیا سی تہاڈے کولوں۔ جیکر انھیاں ہتھیں آئے خنجر تاں کی بنسی؟ سوچن والے ذہن جے ہوئے بنجر تاں کی بنسی؟ اک پاسے تے ہو سکدا اے پورا کنجر ٹولا، دوجے پاسے جے ہوئے کھڑکنجر تاں کی بنسی؟ یس جی یس۔ اچھا، تہاڈے پاسے پنجابی پڑھائی جاندی اور ساڈے پاسے بدقسمتی ایہہ ہوئی کہ جناب ساڈے جیہڑے سکول دے نصاب ہن، اوہدے وچ پنجابی نوں کڈھ دتا گیا۔ ساڈے پاسے پنجابی بالکل نہیں پڑھائی جاندی، تہاڈے پاسے پنجابی پڑھائی جاندی۔ تہانوں مبارک ہووے، سوہنی تے سنکھی ساڈی زبان اے اور بڑی وسعتاں والی زبان اے۔ دنیا دے وچ سب توں وڈی بولی جاون والی زبان جناب چائنیز اے اور نویں نمبر تے وڈی بولی جاون والی زبان پنجابی اے۔ اور پنجابی جیہڑا بندہ بھل جاندا، ککھاں وانگوں رل جاندا اے۔ ماں دیاں لوریاں اساں پنجابی وچ سنیاں نیں، تے فیر چاہیدا کہ سانوں پنجابی جیہڑی زبان اے نا، ایہدے نال ڈھیر ساریاں محبتاں کرنیاں چاہیدیاں نیں۔ اور مہیوال، مجنوں تے رانجھا، پنوں خان تے مرزا، چھیتی نہ کردے تے کم ایہناں دے سارے ہو جاندے۔ عاشق ہون توں پہلے جے سرکاری افسر بن جاندے، تے عشق دے وچ ایہناں لوکاں دے وارے نیارے ہو جاندے، تے عشق دے وچ ایہناں لوکاں دے۔ اور ویکھن نوں اوہ بھاویں عیش اڈاندا اے، اوہنوں گھر دا ویہڑا کھاون آندا اے۔ اس توں پچھو اہمیت گھر والی دی، جیہڑا برگر کھا کے ڈنگ ٹپاندا اے۔ اوہدے کولوں پچھو جیہڑا برگر کھا کے ڈنگ ٹپاندا اے۔ اور اپنے کول عروج دے نال زوال وی رکھی دا اے۔ اپنے کول عروج دے نال زوال وی رکھدی اے، اپنے منن والے نوں خوشحال وی رکھدی اے۔ جیہڑا ایہدا باغی اے اوہ سوچ لوے، دھرتی اپنے سینے وچ بھوچال وی رکھدی اے۔ دھرتی اپنے سینے وچ بھوچال وی رکھدی اے۔ اور بڑی گل اے کھرے کھوٹے دی جے پہچان کر جاواں، کسے صورت حیاتی دا سفر آسان کر جاواں۔ بھلائی اس توں ودھ کے بھلا کی ہور ہونی اے، نظر اپنی جے انھے عدل نوں میں دان کر جاواں۔ نظر اپنی جے انھے عدل نوں میں دان کر جاواں۔ اور بکھ مردی ای نہیں پئی اج دے زرداراں دی، بکھ مردی نہیں پئی اج دے زردار دی، ایہدے جیہی بھیڑی حالت ویکھ کے میں رو پیا۔ ایہدی جیہی بھیڑی حالت ویکھ کے میں رو پیا۔ پا رہی سی عدل نوں کجھ ہور وی گنجل دے وچ۔ اج ویلے دی وکالت ویکھ کے میں رو پیا، اج ویلے دی وکالت ویکھ کے میں رو پیا۔ اور ویکھیا کہ انجے رہ گیا جھیڑا تے فیر نوبت ایتھے آ جانی اے۔ بلیاں لڑدیاں رہ جانا اے، روٹی باندر کھا جانی اے۔ بلیاں لڑدیاں رہ جانا اے، روٹی باندر کھا جانی اے۔ اور ویکھن نوں، اچھا جناب، اگلا شعر جیہڑا بڑا قابل غور شعر اے تے سنسو تے چوں مصرع اے۔ جناب، گل اے ساری اپنیاں اپنیاں نظراں دی۔ مینوں تے نسلی بدمعاش ای لگدا اے۔ راشی بھاویں مکے وچوں ہو آوے، مینوں تے اوہ جیب تراش ای لگدا اے۔ راشی بھاویں رشوت لون والا، راشی بھاویں مکے وچوں ہو آوے، مینوں تے اوہ جیب تراش ای لگدا اے۔ اور بھاویں ہس کے جیوے کوئی، بھاویں رو کے جیوے، جیہڑا ایتھے جینا چاہوے، انھا ہو کے جیوے۔ اور وستی وچ اعلان کرا دتا اے نمبرداراں، اگے توں ہر واسی پبھاں بھار کھلو کے جیوے۔ حافظ ناصر صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ صاحب جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا جناب، صبح بخیر، گڈ مارننگ ہو گیا۔ چلے گئے ہو لاہور یا کہ گھر ہی ہو، ضرور دس دینا۔ اج جناب سب توں پہلے ساڈے نال پریتم کمبوج انڈیا توں آئے نیں اور دوسرے نمبر تے جناب حافظ ناصر صاحب آئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں تے خوش آمدید آکھنے آں۔ تسی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی نصیب فرماوے۔ اچھا جناب، گل بات اسی کر رہے سی پنجابی نصاب دی کہ ساڈے پاکستان دے وچوں تاں پنجابی نصاب دا جیہڑا کنسیپٹ ہے اوہ ختم کر دتا گیا اور ہندوستان وچ پریتم کمبوج دسدے پئے ہن کہ ہندوستان دے وچ جیہڑا ایہہ نصاب ہے اجے تک رائج ہے، اوتھے پڑھائی جا رہی پنجابی۔ ان شاء اللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد تسی ویکھو گے براڈ تے کافی لوگ آ جان گے، کیونکہ صبح صبح دا وقت ہے، بچیاں نے سکول جانا ہے اور گھر دے وچ کھانا پکاؤن واسطے اور اس توں علاوہ بچیاں نوں چھڈن واسطے لوگ جیہڑے نیں بزی ہو جاندے نیں، تے اس واسطے شاید براڈ تے کوئی نہیں آ سکیا۔ اس توں علاوہ اپنا چینل خیال ٹی وی الحمدللہ اوہ پہلے نالوں بہتر حالت ہوندی جا رہی ہے، پہلے توں فریز ہو چکا۔ تساں تھوڑا جیہا دوستاں نے تعاون فرمایا تے ہن اس چینل دی حالت پہلے نالوں کافی بہتر ہو چکی۔ پنجابی وسیب وی اپنا۔ بھائی صاحب، رات والے ولاگ کی کیا بات تھی؟ کیہڑے رات والے، کیہڑا؟ اچھا جی، جیہڑا میں کل نوں ولاگ اپلوڈ کیتا وے، کہانی ہے اک، اوہدے وچ کہانی والا ولاگ تسی کہہ رہے ہو یا اس توں کوئی تسی علاوہ ویکھیا، خیال ٹی وی تے ویکھیا یا پنجابی وسیب تے ویکھیا، ضرور دس دینا۔ حافظ ناصر صاحب، تہاڈی کیا بات ہے، تہاڈی سماعتاں دی کیا بات ہے، تسی سماعت کردے ہو تے اس واسطے شاید۔ پریتم کمبوج تہانوں آکھدے پئے نیں، ہیلو حافظ جی، گڈ مارننگ۔ گڈ مارننگ آکھدے پئے نیں جناب تہانوں۔ پریتم کمبوج انڈیا توں نیں ساڈے نال اور روزانہ تشریف لے کے آؤندے نیں۔ پریتم کمبوج بہت اچھا آدمی ہے۔ ہیلو، اور ساڈی فیملی the حصہ ہے جناب، اوہنوں تسی ضرور سلام دا جواب دے دیا جے۔ اوہ تہانوں گڈ مارننگ آکھدے پئے نیں۔ مینوں تے نہیں لبھدا اپنا حال گواچا ہویا حافظ، مینوں تے نہیں لبھدا اپنا حال گواچا ہویا، توں لبھنا اے پچھلا پورا سال گواچا ہویا۔ اج ویلا ای سانبھ لویں جے ایہہ سوغات خدائی، مڑ کے نہیں لبھنا حسن جمال گواچا ہویا۔ اج ویلا ای سانبھ لویں جے ایہہ سوغات خدائی، مڑ کے نہیں لبھنا۔ دونوں بہت پیارے تھے۔ اچھا، دوویں بڑے پیارے ہن جی۔ حافظ ناصر صاحب، تسی بڑے پیارے ہو، تہاڈیاں سماعتاں بڑیاں پیاریاں نیں۔ اللہ کریم تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دیو جیہڑے دوست تشریف لے کے آ رہے ہو۔ واہ جی واہ، سب کو صبح بخیر۔ جناب تشریف لے کے آئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈے براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ صبح بخیر، گڈ مارننگ، جی آیاں نوں تہانوں اسی آکھنے آں۔ اور کل میں لیٹ ہویا تے تہاڈا مطلب بڑا ہا، مینوں الامے آ رہے ہن۔ اج تہانوں وی اسی گلہ کر سکنے آں کہ تسی وی لیٹ ہو۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، تسی براڈ تے آ کے مان ودھایا۔ اچھا، کیہڑا ولاگ تسی ویکھیا ہے حافظ ناصر؟ ضرور دیکھ، اک ولاگ تیرے لئی سینڈ کرنا ہے۔ اسی اک پہاڑی دے اتے ہاں جناب، اور اوتھے پنجابی وسیب والا تو بڑا سبق آموز تھا۔ حافظ ناصر صاحب، بالکل جناب، جیہڑی گلاں ہوندیاں تے گلاں ہی نیں۔ جدوں تسی اک کہانی سنی ہوسی تسی کہ ایک لومبڑی تھی، وہ راستے پہ جا رہی تھی اور راستے پہ اسے انگور نظر آئے۔ اس نے دو چار چھلانگیں لگائیں، جب انگور اس کے ہاتھ میں نہ آئے تو یہ کہہ کر چلی گئی کہ انگور کھٹے ہیں۔ ہن بھلا لومبڑی انگور کھا وی لیندی تے اوہنے کیہڑیاں غزلاں پڑھنیاں جیہڑا پیا اوندا گلا خراب ہو جاوے۔ جی کی دوسرا کی جے، اک کوا ہا، پیاسا کوا، ایدے ایدے اڈیا، اوہنوں پانی واسطے کوئی شے نہ لبھی۔ ہک مٹکے دے پیندے چ پانی ویکھے، کنکر چائے تے وچ سٹے تے پانی پی کے اڈ گیا۔ ہن اوتھے کیہڑا بجری دی کوئی ٹرالی لا گیا؟ ایہہ ساریاں کہانیاں سمجھاون واسطے ہوندیاں نیں۔ اگر جے تے پیاسے کوے دی کہانی چ تسی کوئی سبق حاصل کر سکدے ہو، یا کہ لومبڑی دے انگور کھٹے توں تسی کوئی سبق حاصل کر سکدے ہو، تے جناب میریاں کہانیاں چ کوئی نہ کوئی تے سبق ہوندا ہے نا۔ بھائی صاحب دھمال والا، بالکل جی دھمال والا جناب، دھمال والا ویکھو آ۔ اور اس توں علاوہ کافی وی لاگ نیں۔ حافظ صاحب، تسی ٹھیک تعاون فرما رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ خیال ٹی وی دے اُتے وی ماشاءاللہ ہن ہوش آنا شروع ہو گیا۔ ہن خیال ٹی وی پہلے والا خیال ٹی وی نہیں رہ گیا۔ ہن میرا خیال ہے کہ انشاءاللہ تعالیٰ بڑی جلد اوہنے گرو کر جانا۔ اصل وچ کچھ چینل وی پرانے ہو گئے، اور میں وی بے ضد ہاں کہ انہاں نوں وی کرنا ہے، میں انشاءاللہ تعالیٰ گرو کرنا ہے۔ اور تسی مینوں رات نوں دعاواں دے کے گئے ہو کہ بھائی صاحب تسی لگے رہو، انشاءاللہ تعالیٰ اک نہ اک دن آئے گا۔ تے اک نہ اک دن آئے گا جناب۔ اک بندہ جنہے کہ 999 واری بلب بناون دی کوشش کیتی لیکن ناکام ہو گیا۔ ہن فیر لوک آکھن لگ پئے بھئی تینوں بلب، توں جو ناکام ہو گیا ہیں تے توں بلب ہی نہ بنا۔ تے اس بندے نے بڑا تاریخی تے بڑا سوہنا جواب دتا۔ اوہنے جواب دتا کہ جناب میں ایہہ اپنا تجربہ کر چکا ہاں بھئی انہاں 999 طریقیاں نال بلب بن ہی نہیں سکدا۔ ویکھو نا، تو فیر اوہنے تیار کیتا تے فیر اوہنے بلب بنا لیا۔ اللہ تعالیٰ آپ کو دن دگنی رات چگنی ترقی دے، آمین جی۔ شوکت علی بھٹی صاحب آئے نیں، عمان توں ساڈے نال نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر بھائی جان، کیا حال چال ہے؟ الحمدللہ میں خیریت نال ہاں اور امید ہے تسی وی خیریت نال ہوسو۔ تہاڈا صبح دا آغاز ہو چکا ہونا ہے اور تسی چائے پی کے، ناشتہ کر کے جناب براڈ تے آ چکے ہو۔ تہاڈا بہت شکریہ۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، کمالاں۔ بھائی محمد فیض عطاری صاحب، اج تہاڈے لیٹ ہون دی کی وجہ لگی، مینوں تاں کوئی پتہ نہیں لگا۔ بہرحال پریتم کمبوج سب توں پہلے آئے نیں انڈیا توں، جناب بندے چل کے آ گئے ساڈے کول، اور پاکستانی جیہڑے نیں اوہ نہ۔ بھائی صاحب، دل میں ارمان ہے اللہ تعالیٰ آپ کو کامیاب کرے، اللہ رب العزت کی ایک رحمت کا اشارہ ہے۔ بالکل جناب، ایان آپ کو سلام کہہ رہا ہے اور آپ کا حال پوچھ رہا ہے۔ محمد ایان عطاری صاحب، محمد ایان بیٹا، میں بالکل خیریت نال ہاں، صبح بخیر، گڈ مارننگ، اور تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز نال زندگی بسر کر رہے ہوسو۔ تسی اج درس کیوں نہیں گئے، ایہہ وی ضرور دس دینا۔ اے جناب، بالکل حافظ ناصر صاحب، اسے طریقے ہونا ہے، اک نہ اک دن ایسا آنا ہے کہ جناب اللہ دی رحمتاں ہو جانیاں تے اور انہاں نے چلنا ہے۔ اجے تیکر تے مینوں جناب لوک جیہڑے نیں نا شرمندہ کردے نیں اور ایہو ہی آکھدے نیں کہ تینوں اس توں علاوہ کم کوئی نہیں۔ میں وی کسے دے کول کوئی نہیں جاندا۔ یا میں ہن براڈ تے آیا، اس توں بعد میں خیال ٹی وی واسطے ویڈیو اپلوڈ کرنی اور اس توں بعد اسے طریقے اپنے گھر دے وچ ہی رہنا۔ میں باہر جاندا ہی کوئی نہیں، کسے دے کول نہیں جاندا۔ کوئی آ جاوے جی بسم اللہ، نہ جاوے، صرف اس واسطے کہ جدوں کامیابی ملی فیر باہر نکلنا ہے۔ ویری نائس برو جی، انشاءاللہ تعالیٰ، آمین۔ بالکل جناب، جدوں اس تے یوٹیوب تے میں وائرل ہو گیا، اس تے تھوڑا جیہا بوسٹ ملیا، فیر باہر نکلنا ہے۔ لوکاں دے متھے مینوں لگن لگیا، عجیب لگدا، میرے نال مذاق بازی کردے نیں کہ جناب توں ویڈیو بنا کے کی کرنا ہے، ایہدے چ کی کڈھنا ہے۔ حالانکہ انہاں نوں نہیں پتہ کہ میں یار، میرا اپنا خود دا اک، ہر بندے دا اک اپنا اپنا ہے نا، اپنے اپنے اک اعمال نیں، اپنا اپنا قانون ہے، اپنا اپنا اک کم ہے۔ تے جناب کرن دیو، کیوں کسے دی ٹنگ ہے۔ اچھا، اک ہور وی گل پچھنی، حافظ ناصر صاحب، عمران ریاض جیہڑے کہ باہر چلے گئے نیں اور لوک انہاں دے خلاف ہن کافی ساریاں گلاں کر رہے نیں۔ اوہ بیچارہ پاکستان وچ ہا تے اوہدے نال کسے بندے نے تعاون ہی نہیں کیتا۔ ہن اوہ باہر چلے گئے نیں، کافی ویڈیو آ رہیاں نیں۔ تسی تاں انہاں دے مڑ پکے سپورٹر ہو، اس واسطے تہاڈے نال گل شیئر کیتی۔ تسی ایہدے بارے کی آکھدے ہو؟ کوئی کمنٹ پاس کر دیو انہاں دے بارے۔ تے جناب، کی آکھدے ہو جناب حافظ صاحب؟ مینوں ضرور اس تے گل بات کرنا۔ جتنے کہ احباب آ رہے ہو، خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے۔ اچھا، کدی کدی انج ہوندا کہ میں نا، آپ کی محنت اللہ تعالیٰ اکٹھی کر رہے ہیں، ایک دفعہ ہی چھپر پھاڑ کے دے گا۔ بالکل جناب، اسے طریقے، وہ اچھا کیا عمران ریاض نے کہ وہ ملک چھوڑ کے چلے گئے۔ بالکل جی، اوہنے اچھا کیتا، اوہنوں اپنی جان دا خطرہ، کیونکہ تے سچ بولنا بہت اوکھا کم ہے، اوہ وی پاکستان دے وچ سچ بولنا جناب، ایہہ بڑا اوکھا کم ہے۔ اور رقیبوں نے رپٹ لکھائی ہے تھانے میں کہ اکبر خدا کو یاد کرتا ہے اس زمانے میں۔ اساں فقیراں اکھتا ہو کے لاہ دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی رہوے حیاتی، ڈیرا لا دیندی ہے جتھے بکھ بھراواں موئی۔ سچ بولنے سانوں وی بڑے آؤندے نیں۔ اور جناب، انہاں کول تے اتنے اک ہاں، مطلب، اوہ تے بڑا بہادر بندہ کہ چلا گیا۔ کسے نہ کسے طریقے، ساڈے کول تے ایتھے وی نہیں جایا جانا۔ اور اس واسطے اللہ تعالیٰ آپ کو اپنی حفظ و امان وچ رکھے جی۔ بالکل، اللہ پاک تہانوں وی تہاڈے امان وچ رکھے۔ اور تسی میرے جناب پنجابی وسیب نوں وی تے خیال ٹی وی یوٹیوب چینل نوں کافی پروموٹ کر رہے ہو۔ پنجابی وسیب، خیال ٹی وی نوں تھوڑا جیہا ہوش آ گیا، اوہ فریز ہویا ہویا، فریز چوں نکل آیا۔ جناب، اس کو قاسم سوری نے نکالا تھا بلوچستان سے افغانستان، افغانستان سے پھر مسقط آیا اور مسقط سے پھر وہ برطانیہ چلا گیا۔ چل مسقط آیا تے تسی اوہنوں کوئی چاہ پانی تے پیوا لیندے، تسی مسقط ہی ہو، عمان نہیں ہو تسی۔ اللہ تعالیٰ آپ کو، اچھا جناب، اللہ تعالیٰ آپ کو اپنے حفظ و امان میں رکھے۔ بالکل جی، آمین۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، عمران ریاض خان اصل مجاہد آزادی اظہار رائے کا ہے۔ بالکل جناب، اوہ ٹھیک گل تسی کردے پئے ہو۔ اچھا اینکر ہے، لیکن اچھے لوگاں دی ایتھے کوئی جگہ نہیں ہے۔ وہ بڑا صحافی تھا، صحافی، اس کے ساتھ وہی حال ہونا تھا جو ارشد شریف کے ساتھ۔ ارشد شریف کیہڑا فیر بچیا؟ ارشد شریف وی تاں کتھے جا کے اوہنوں اوتھے وی تاں مروا ہی دتا گیا نا کینیا دے وچ۔ ایان تصور علی کا پوچھ رہا ہے، تصور علی سکول چلے گئے نیں۔ اوہ جناب سکول چلے گئے نیں۔ ایان آپ کو موبائل، سکولے کھیڈن چلے گئے نیں۔ ایان آپ کو موبائل پہ پاری دے رہا ہے۔ جی، بے حد شکریہ۔ میرا بیٹا ایان بہت اچھا بچہ، اللہ پاک اس بچے نوں دن دگنی رات چگنی۔ وہ ایک بڑا آدمی اور ایک اچھا انسان اور صحافی تھا۔ ارشد شریف واقعی اک بہت بڑا نام آ اور بہت بڑا اچھا انسان آ، لیکن تہانوں کی لگدا ہے کہ ایتھے اچھے انسان دی قدر و قیمت ہے؟ اور ساڈے کول جیہڑے ہیرے، میں تہانوں پہلے دسیا سی کہ جیہڑے ایہہ نا، ایہہ سارا ملک اک پینڈو سمجھ لو تے باقی سمجھ لو کہ اوہ جیہڑے وڈے لوک نیں، اوہ ساڈے کول کھوہ کے لے جاندے نیں۔ جیہڑا وی کوئی ساڈے سمجھدار ہوندا ہے، یا تاں اوہنوں کدی بھکھاں مار دینا ہوندا ہے، کدی دکھاں مار دینا ہوندا ہے۔ اوہ چلا گیا، اوہنے ویسے اچھا کیتا، اوہدی چلو جان بچ گئی۔ لیکن ارشد شریف کے ہاتھ میں بہت بڑے ان کے راز لگ گئے تھے، اس لیے۔ ایہہ کوئی حل تاں نہیں نا، آخرکار دنیا ختم ہونی ہے۔ نمرود دی حکومت دا تہانوں پتہ، نمرود نے حکومت بڑی وڈی کیتی، خدائی دا دعویٰ اوہنے کر دتا۔ اور فیر جدوں اللہ نے اس تے عذاب بھیجیا تے اک مچھر دے ذریعے اوہنوں نیست و نابود کیتا گیا۔ مچھر اوہدے نک چ گھس گیا، جا کے دماغ نوں چک پا لیا۔ اور فیر کی ہوندا کہ اوہنے اک اپنا ملازم ٹھلیا ہوندا جیہڑا اوہدے سر جتیاں ماردا، اور جتیاں مار مار کے تھک جاندا۔ 8 گھنٹے دی ڈیوٹی اک ملازم کردا تے اگلے 8 گھنٹے دی ڈیوٹی دوسرا ملازم کردا، تے رات نوں اوہ ستا پیا وی سر جتیاں مریندا۔ مچھر دے عذاب آون توں بعد 400 سال جیویا نمرود، فیر اوہنوں جناب اس مچھر دی موت توں مر گیا۔ اس واسطے جناب بڑے بڑے ایتھے ہیکل، بڑے بڑے ہیبت والے لوک آئے نیں جیہڑے کہ ایتھوں چلے گئے۔ اللہ تعالیٰ پاکستان پہ اپنا رحم فرمائے۔ پاکستان ایک ایسا ملک ہے جناب، جیہدے تے اللہ دی خاص فضل اور رحمتاں نیں، لیکن ایہناں نال لوکاں نے گھٹ نہیں کیتی۔ جی بالکل، جی بالکل۔ ہاں، بہرحال اللہ پاک، اسی وی پاکستانی آں، اسی اپنے ملک نوں انج تے نہیں کہہ سکدے۔ لوک وچ کچھ کالیاں بھیڈاں ہن، اللہ پاک اوہناں نوں ہدایت دیوے تے راہ راست تے لے کے آوے۔ باقی اوہ چلے گئے نیں جناب، ہن اوہنے اوتھے بیٹھ کے اجے تک اوہنے مورچے چ چلا گیا، مورچے چ۔ اوتھوں بیٹھ کے اوہنے اجے تک ایہناں دے راز فاش کرنے نیں۔ اچھا، کی خیال ہے، بندہ باہرلے ملک چلا جاوے تے دوسرا ملک اوہنوں طلب نہیں کر سکدا؟ مطلب اگر دوسرا ملک اوہنوں واپس نہیں بلا سکدا؟ انج تے نہیں ہوندا ویسے۔ ایہہ بالکل درست کہا آپ نے۔ جی بالکل جی، تسی میری گل دے نال کر رہے ہو، ایگری ہو۔ اج میرا وی ذرا تھوڑی جیہی، ہمارا ملک ماشاءاللہ، ماشاءاللہ جی، بالکل حافظ ناصر صاحب، اس ملک رنگا کوئی ملک نہیں۔ اک کتا نا پاکستان وچوں باہر لے کے چلے گئے۔ اوہ واپس جدوں آیا نا تے فیر اوہدے کول دوسرے کتیاں پچھیا بھئی سنا۔ اس نے کہیا، کی سناواں؟ باہر بڑے کھانے، بڑا جناب پھرن دا موقع ملیا، لیکن پاکستان والی گل نہیں، اوتھے بھونکن دی آزادی نہیں آئی۔ اچھا، جو آدمی برطانیہ، یورپ میں چلا گیا، وہ حکومت پاکستان اس کو واپس نہیں لا سکتی، کچھ بھی کر لے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ جناب جیہڑا برطانیہ چلا گیا یا یورپ دے ملک چلا گیا تے اوہنوں پاکستان دی حکومت واپس نہیں لیا سکدی۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو، ماشاءاللہ جی۔ اس تے پر میں لحظے پچھوں کدی ایہی ہونا، کدی ایہی ہونا، بھئی کوئی تاں آکھے، لیکن حافظ دے منہ چ سچی گل نکل ہی گئی۔ جو خلیج میں آ گیا نا، عرب میں، اس کو واپس لے جا سکتے ہیں، لیکن جو یورپ میں چلا گیا، اس کو واپس نہیں لا سکتے۔ شوکت صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی معلومات وچ اضافہ کیتا۔ اچھا، ایہہ وی ڈنکی لا کے گیا ہے۔ ویسے تصویر جیہڑی شو ہو رہی ہے، ڈنکی دی تصویر ہے شو ہو رہی جیہڑی۔ اللہ تعالیٰ آپ کو بری نظر سے محفوظ رکھے۔ جی، اللہ پاک تہانوں وی بریاں نظراں توں محفوظ رکھے، جادو ٹونے توں محفوظ رکھے اور تہانوں اللہ کریم سدا سلامت رکھے۔ بالکل جناب، میرا خیال ہے جیہڑی تصویر شو ہوئی ہے، جیہڑی میں تصویر ویکھ رہیا ساں، ڈنکی دے ذریعے گیا۔ ایویں ہی ہے نا کہ اگر ویزا لیندا تے فیر تے انج ہونا سی کہ اگر اوہ ویزا لیندا تے فیر تے اوہنے پکڑیا جانا سی۔ اوہ میرا خیال ہے ڈنکی دے ذریعے ہی گیا۔ کیوں جی؟ اللہ تعالیٰ آپ کو بری نظر سے، آمین ثم آمین۔ اللہ پاک تہانوں وی سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ خیال ٹی وی تے اج زیادہ فوکس ہے۔ آپ تو ہمارے گوگل ہیں۔ جی بالکل جی، گوگل والی کوئی گل نہیں۔ تسی ایویں بس جتنا کو مینوں کوئی یاد ہوندا، میں تہاڈے نال گل شیئر کر لینا۔ تے آپ تو اچھا، باقی جیہڑا ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مینوں وچ کالاں آنیاں شروع ہو گئیاں، میں بار بار میری توجہ کال دی طرف ہو جاندی۔ باقی میں وی کسے ملک جانا چاہ رہیا ہاں، مینوں وی مشورہ دیو جناب، کس طریقے جا سکنا۔ ملک دی صرف سیر کرن واسطے جانا، کسے نہ کسے ملک ہور وچ جا کے۔ مینوں بڑا شوق کہ میں انہاں دے قانون دے بارے وی ویکھاں اور انہاں دا ماحول چیک کراں کہ پاکستان تے انہاں دے ماحول دے وچ کتنا فرق ہے، کتنا، کسے وی ملک۔ تے جناب، کی آکھدے ہو، پاکستان بہتر ہے یا باقی جیہڑے ممالک نیں؟ پاکستان دے وچ احساس زیادہ ہے کہ باقی ملکاں وچ احساس زیادہ ہے؟ جی بھائی جان، یہ اس کی تصویر ہے جب وہ افغانستان جا رہا تھا۔ اچھا، افغانستان۔ یہی تو آپ کے ادائیں کھینچ لیتی ہے ہمیں آپ کی براڈ پہ، ورنہ اور بھی بڑے یوٹیوبر ہیں۔ جی حافظ ناصر صاحب، کیا بات ہے تہاڈی۔ پریتم کمبوج، بے حد شکریہ۔ کہاں جا رہے ہیں آپ ہم کو بھی اکیلے اکیلے چھوڑ کر؟ جی میں جتھے وی گیا براڈ تے تاں ہوواں گا، براڈ تاں میں کرنی، کیونکہ یوٹیوب توں میں دور نہیں رہ سکدا۔ تہاڈے ورگے مینوں مخلص دوست اوتھے ملدے نیں تے میں یوٹیوب توں کتھے کو دور رہ سکنا۔ اور چوہدری سلمان جی نہیں آئے ہیں۔ چوہدری سلمان بالکل جی آ جاندے نیں۔ اول تاں تسی یاد کیتا تے اوہ فوری آ جاون، انج وی ہو سکدا ہے۔ تے سری لنکا دیکھنے والا سیر کے لیے۔ حافظ ناصر پئے آکھدے نیں بھئی سری لنکا ویکھن والا شہر ہے۔ سری لنکا دیکھنے والا شہر نہیں، ملک ہے۔ اچھا، آپ کو پتہ ہے عدلیہ میں کیا ہو رہا ہے؟ جی، مینوں سارا پتہ ہے، بہرحال میں کسے نوں دسو نہیں ہاں جناب، جو میں ویکھیا مینوں پتہ ہے، لیکن اک واری دسن دا موقع آ لوے، فیر دساں گے انشاءاللہ تعالیٰ۔ اجے تک موقع نہیں۔ سارا کجھ جیہڑا کجھ ہو رہیا تہانوں وی پتہ ہے، ہر بندہ اس توں بخوبی واقف ہے، لیکن آکھدے نیں بھئی نتھ مالک دے ہتھ، جیندی لاٹھی اوندی بھینس۔ ایہہ آکھدے نیں نا جناب، طاقتور جیہڑے ادارے نیں، انہاں دے سامنے دم مارن دی واہ کوئی نہیں۔ تسی کتھے بیٹھے ہو جناب؟ اک مینوں کال آ رہی، میں بار بار کال کٹدا جا رہیا اور بار بار اوہ مینوں کال کر رہیا۔ وہاں ہم بڑے بڑے لگتے ہیں پاکستانی۔ اچھا، سری لنکا دے وچ جیہڑے لوگ نیں، ہم سب پاکستان کی سیر پر چلتے ہیں۔ پاکستان وی بڑا سوہنا شہر ہے، ملک ہے، اگر ویکھیا جاوے چنگی طرح تفصیل نال تے بریک بینی نال۔ اچھا، تے چھوٹے چھوٹے بندیاں دے قد چھوٹے نیں اوتھے سری لنکا چ؟ ضرور دسیا جے مینوں حافظ ناصر، اوتھے بندیاں دے قد چھوٹے ہونے نیں شاید۔ مینوں اک کال بار بار آ رہی تے اس کال نے رکنا وی نہیں۔ میں حالانکہ 15 واری کٹ بیٹھا، ہر پھیری میں کال کٹنا تے ہر پھیری اوہ کر دیندے نیں۔ جی جی، جی جی، اج دی براڈ آپاں اتنے تک کرنی ہے۔ مینوں نا تھوڑا ضروری کم ہے، جیہدی وجہ نال میں جلدی آیا براڈ تے۔ میں آکھیا بھئی اپنا جیہڑی حاضری تے لگوا لواں، باقی گلاں باتاں تے فیر بعد دی گل ہے۔ اور پیسے کے اعتبار سے، اچھا، پیسے دے اعتبار نال، اچھا اچھا اچھا، صحیح ہو گیا۔ اچھا، میں تہاڈے کول اجازت لینی، اک مینوں بڑا ضروری کم ہے، میں اس جانا ہے، اس واسطے میں تہاڈے کول اجازت لے رہیا اور میں اپنی حاضری لگواون آیا سی۔ وی لاگ اپلوڈ ہوئے گا، ضرور وی لاگ ویکھ لینا، خیال ٹی وی نوں وی ضرور وزٹ کر لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔